او بھائی، تہانوں کی دساں، ایکٹنگ۔ او کہاڑی مار لئی پیراں تے آپ ایہناں نے۔ ایہنے رولا پایا جا کے اوتھے 300 چ کہ پانی بہت آ اوتھے۔ اچھا۔ تے آہ بکرے تے نیٹ تے دوسرا چاڑھنے سی نا، بکرے ماشاءاللہ سوہنے اپنے سارے صحیح آ۔ چاڑھ لئی آ وے تاں۔ او نہیں، میری نہ چاڑھ جا۔ تیری اج پورا فورٹ عباس دیکھے گا وے۔ ایہہ بھائی ارشد اے۔ نہیں، کہندے گاں رکھی۔ آہ دیکھ لو جی پنڈاں دا ماحول آ، بکریاں محسن بھائی دیاں۔ تاں ایتھے ایہناں نے چھپرا جیہا اک بنایا دیسی جیہا۔ ایتھے ایہناں نے رکھیا ککڑ۔ آہ ہتھ والی مشین آ، ایہدا چکر اک کدی خراب ہو جاندا، اک فیر دوآ چڑھا دیندے، اک نال اک سپیئر رکھیا۔ تاں ایدھرلے پاسے اک ایہدا کھولا جیہا آپدا ریسٹ ہاؤس، نال اک نکا جیہا واش روم آ۔ تہانوں کی آ بئی عرفان؟ تے آہ ایدھر سردیاں واسطے بکریاں دا واڑا، مینہ کنی لئی۔ ایدھر آہ دیکھو، ایتھے ٹوکرا شوکرا اک رکھیا وا، تاں کھرلی لکڑ والی پئی آ۔ تے آہ اک بھائی نوں بہت ہی شرم آؤندی اے، ایہدی میں لاہ دینی شرم۔ ایہہ بغیر پراں توں لا لینا سی پکھا، کہندا ٹھنڈ لگدی آ۔ اچھا۔ ہور۔ چلو جی، جداں لا گیا۔ نہیں، ہن ایہہ ویڈیو کتھے بھیجدا پیا؟ آہ جی ارشد بھائی ایہہ پکھے تے پر پُر لائی جاندے آ تے ایتھے لگ جانا پکھا۔ ایہہ ساڑ دتا سی منڈے نے، پتا نہیں نال لٹک کے جھوٹے لیندا۔ صحیح گل آ۔ آہ اک سپیئر پکھا وی رکھیا وا۔ ایہہ بکریاں والا کوارٹر بنیا جی ایتھے سارا۔ کی حال اے جی؟ ایہناں جی فائنلی پکھا، ارشد بھائی پکھا لائی جاندے آ۔ آہ ٹنگ دتا چھت دے نال اوہناں نے۔ آہ ہنے تہانوں چلا کے، ہن ننگیاں تاراں نوں ہتھ نہ لا لئیو، کرنٹ ہوندا۔ جوڑ شوڑ لگ گئے جی پکھے دے، تے اج ساڈے گئی ہوئی اے بجلی۔ بجلی آؤنی اے شام نوں 3 وجے، تے فیر ایہہ ٹیسٹ ہو جائے گا۔ تے اس دے نال ہی اسیں چاہندے تہاڈے کول اجازت، تے دعاواں چ یاد رکھیو تے ساڈا وی خیال رکھیو۔ اوہ اس طرح کہ ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو، دوستاں نال شیئر وی کریو۔ اللہ حافظ۔